مرنا سارے آوے پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے، کسے دی ماں نہ مرے۔ نہیں تے جا پوچھ کسے اس کو جدی ماں ٹر گئی ہے۔ رمضان شریف ہونا ہے تے رمضان دے بعد ایک عید دا دن ہونا ہے۔ عید والے دن ویکھو تواڈے سارے علاقے نے نویں کپڑے پا کے عید منا دیا ہونا ہے، پر جنہاں دیاں ماواں ٹر گئی ہیں نا، انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا، انہاں قبرستان جانا ہے۔ لوگاں عید منا دیا ہونا ہے تے قبرستان چ کسے ماں دی قبر تے بیٹھ کے روندے ہونا تے کسے باپ دی قبر تے بیٹھ کے روندے ہونا ہے۔ او جڑے عید والے دن قبرستان روندے نا، انہاں نوں پوچھو ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے۔ خوشیاں آ جان تے یاد ماں پہ آوندے، دکھ آ جان تے یاد پھر ماں پہ آوندے۔ جو انہاں کول پوچھو جنہاں دیاں ماواں ٹر گئیاں نے۔ اج دا عنوان ہے عظمت والدین۔ تو اس حوالے نال میں انشاءاللہ چند گزارشات آپ احباب دی گوش گزار کرنی ہے۔ تو سے جتنی محبت کی تھی رضوی صاحب ہمیشہ محبت نال نواز دینے۔ منو کو پوچھے تو میں کہوں گا کہ من آنم کہ من دانم۔ میاں محمد بخش نے میرے بارے یہ آکھیا سی کہ خاص خاص جنہ قدر نہ میرا تے میرے صاحب نو وڈے آئیاں، میں گلیاں دا رلوا کوڑا تے محل چڑھایا سائیاں۔ تو انشاءاللہ میں انجی پڑھ دے ہوں گا جناب۔ تو یہ کہہ رہے سن میں کمرے چ بٹھا کے سانو تقریر شروع کروں تو پہلے وہ ضرور سنایا جے یا رسول اللہ انظر حالنا۔ گجرا والا میں تقریر کر رہا سا تو تقریر کے دوران میرے لبا چو نکل گیا کہ بھائی میں جدو حضور دی بارگاہ استغاثہ پیش کرنا ہوگا نا تو مسجد نبی دی کسی نکرے چ بیٹھ کے تو میں یہ عرض کرنا وہ سیاں نہ قبول فرمایا کہ میں جتھے جاواں لوگ ہونے بھی کہنے نے جو ضرور سنایا جے۔ پڑھیے بھائی تسی رل کے پڑھو گے میرے نال بھائی؟ تو مل کے میرے نال سارے پڑھیے یا رسول اللہ انظر۔ ایدہ مانیے بے یا رسول اللہ میرے حال والویکھو۔ تو مل کے پڑھیے یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر ہم مغرق خذ یدی سہل لنا اشکالنا خذ یدی سہل لنا اشکالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر ہم مغرق خذ یدی سہل لنا اشکالنا۔ جس دن موجود ہوگی پھر دیتے گفتگو کریں گے انشاءاللہ۔ ادھا ترجمہ یا رسول اللہ انظر حالنا کہ اے اللہ دے محبوب ساڑے حال والوکھو، یا حبیب اللہ اسمع قالنا اے رسول اللہ ساڑیاں فریادہ نو سنو، اننی فی بحر ہم مغرقن میں غمہ دے سمندر چو غوطے کھا رہے ہوں، خذ یدی سہل لنا اشکالنا میرا ہاتھ پکڑو تو میں نو کنارے لگاؤ۔ استغاثہ ہے جڑا ہمیشہ تو 1500 سال دے وچ اسلام دی تاریخ وچ بزرگان دین نے حضور دی بارگاہ پیش کیتا۔ مرنا سارے آوے پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے، کسے دی ماں نہ مرے۔ نہیں تے جا پوچھ کسے اس کو جدی ماں ٹر گئی ہے۔ رمضان شریف ہونا ہے تے رمضان دے بعد ایک عید دا دن ہونا ہے۔ عید والے دن ویکھو تواڈے سارے علاقے نے نویں کپڑے پا کے عید منا دیا ہونا ہے، پر جنہ دیاں ماواں ٹر گئی ہیں نا، انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا، انہاں قبرستان جانا ہے۔ لوگاں عید منا دیا ہونا ہے تے قبرستان چ کسے ماں دی قبر تے بیٹھ کے روندے ہونا تے کسے باپ دی قبر تے بیٹھ کے روندے ہونا ہے۔
وہ جڑے عید والے دن قبرستان روتے نا انہوں نے پوچھا ماں کی ہوندی ہے تے باپ کی ہوتا ہے. خوشیاں آ جانتے یاد ماں پہ ہوندے, دکھ آ جانتے یاد پھر ماں پہ ہوندے. تو انہوں کو پوچھو جنہ دیا ماما ٹر گئی نے. عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں باپ مرے سر ننگا ہووے دل مرنے کل خالی ماں گاجے محمد بچاؤ کون کرے رکھوالی بھائی ماں گاجے محمد بچاؤ کون کرے رکھوالی. ایک دن ابو جاؤ نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ, نبی کریم دا خون نکلے آؤ, کملی والے روندے کعبے بھی اندر آ گئے. کعبے ول ویکھ کے میرے آقا سارا دن روندے رہے. ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھر آئے, نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی. فرماتے نے رونی کیوں ہے؟ کہنے لگی کعبے کولوں گزری محمد کلیاں بیٹھ کے پیارے داس. چاچے نے پوچھا کیوں روندے؟ کہنے لگی سنے ابو جان نے مارے ہیں. کلے رو کے کہنے لگی اج کلے ماں زندہ ہوندی کلیاں بیٹھ کے نہ روندا. چاچے دا خون کھلیا جا کے ابو جان دے سر تے کمان ماری, او پاسے پھاڑ کے کعبے دے اندر آ گئے. کملی والے نے پھر کے سینے میں لا لے آؤ. کہنے لگے سنیا چپ کر جان تیرا بدلہ لے آیا ہوں. راوی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے. فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں, اج میرا کوئی بابا نہیں, اج کلے باپ زندہ ہوگا لوکی یتیم سمجھ کے نہ مار دے. اج کلے ماں زندہ ہوندی نکراں دے کلیوں بیٹھ نہ رباؤ. پر اج باپ بھی کوئی نہیں, اج میری ماں بھی کوئی نہیں. ماما باجے محمد بچاؤ کون کرے رکھوالی. اے ماما والے ماما تے کھلے سیف فریاد لے جاندے پر موئیاں ماما والے رو رو آبے چپ کر جاندے. امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان چک حدیث پاک لکھی. فرماتے نے نبی کریم نے عشاء دی نماز پڑھائی, صحابہ وال جد رخ انور کیتا. صحابہ نے ویکھیا کہ میرے نبی دی اکھاں چ انج اتھروਆਂ دی قطار ہے جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گرد نے, انج میرے نبی دے آنسو گرے. عرض کیتی سونیا کیوں روندے ہو؟ یا رسول اللہ جے کسے دکھ دتے سانو دسو, اسی اپنے پتر تواڈیاں زلفاں تو قربان کر دئیے. میرے آقا نے فرمایا مینوں کسے کچھ نہیں آکھیا. عرض کیتی سونا پھر روندے کیوں ہو؟ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا صحابہ آج میں نے میری امی دی یاد پی ہوندی, میں نے میری امی یاد آ رہی. فرمایا آج میں محمد کو پوچھو میرا کی دل کر دے. اکھا سونا حکم فرمو. فرمایا میرا دل کر دے میں تھے عشاء دی نماز پڑھدا ہوں تے او میرے حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے. فرمایا میں عشاء دی نماز پڑھدا ہوں تے میری امی دی آواز آوے محمد میری گل سن جا, میری گل سن جا. اج ماں بلاوے پتر بول دے نہیں, جب بول پاواں تے ایڈا برا بول دینا کہ ماں دا کلیجہ پھٹ جاندا ہے. میں تہاڈی گل نہیں کر رہا, میں انہاں دی کر رہا کہ جنہاں دی ماواں روندیاں کہ مینوں کہندیاں آسی صاحب کوئی تعویذ لکھ دیو, کوئی وظیفہ دیو, میرا پتر مینوں بلاندا نہیں. اج ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آیا, تے
تے پتر انج گھوری پا کے باپ ول ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. میری ملت دے نوجوانوں اج ماما روندیاں تے باپ تر لاندے. تیری ماں بلاوے تو تے بولدا ہی نہیں نا. پر جڑے نبی دا تو کلمہ پڑھیا نا اس نبی نے فرمایا صحابہ میرا دل کردا کدے میری ماں دی آواز آوے محمد میری گل سن جا. فرمایا میں محمد دا جی کردا میری امی بلاوے میں رب دی نماز چھڈ کے اپنی ماں دی گل سن کے آواں. فرمایا میرا جی کردا امی بلاوے. اج ماں بلاوے پتر بول دے نہیں. پر کملی والے فرمایا میرا جی کردا کدے میری ماں بلاوے میں ماں دی گل سن جاواں. نوجوانوں میرے سیالکوٹ دے اندر ایک خطیب گزرے. انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. بڑے مشہور خطیب سن. وہ اپنی تقریراں فرماندے سن کہ جدوں میں جلسیاں تے تقریر کرن جانا نا لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے. میرے نام دے نال لوگ القابات لکھ دے. خطیب پاکستان مقرر شعلہ بیاں عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرماندے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دے نے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیندی. پر جدوں ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگدی ہوندی. اے جلسہ سنن آئیو نا رات تقریباً 2:30 بجے والے. ماما والیو جدو گھر جا کے دروازہ کھڑکاؤ گے ویکھو ماں بوا کھولے گی. میں نے 26 سال ہو گئے نے خطابت کر دیا. انہاں 26 سالاں وچ میں دنیا دی آخری نکر تک دنیا ویکھی ہے. میں روزانہ جدو گھر جانا کدے رات 3 بجے ہوندے نے کدے 4 بجے ہوندے نے کدے 2 بجے ہوندے نے کدے صبح 8 بجے ہوندے نے کدے 10 بجے ہوندے نے. مختلف اوقات میں روزانہ گھر جانا. 26 سال میرے سڑکاں تے انج گزر گئے. زبانی صاحب مینوں بڑا یاد ہے کہ میں کدھر جلسے تو واپس آیا تے سردیاں دی راسی کو رات 2:30 بجے دا ٹائم سے میں اپنی گلی چ گزریا تے میرے محلے چ میرا کلاس فیلو دا نام منظور دی والدہ اپنے گھر دے دروازے چ باہر گلی چ بیٹھی. رات 2:30 بجے سردی بڑی دھند بڑی. میں ڈرائیور نو آکھیا بریک لگاؤ رکے تے میں آکھیا ماں جی کوئی ایمرجنسی گھر چ تے میں حاضر ہاں میری گڈی حاضر ہے دسو کوئی مسئلہ ہے. اتنی سردی چ باہر گلی چ بیٹھے ہو. میرے محلے دی ساتھی جی مائی مینوں کہن لگی حافظ جی میرا منظور اجے کام تو نہیں آیا. پتر نے اوور ٹائم فیکٹری لگانا ہے انہوں گھر دسنا یاد نہیں رہا. سارے گرم بسترے چ ستے نے تے ماں گلی چ بیٹھی ہے کیونکہ او دا منظور نہیں آیا. وہ ماں نو چڑکا مارن والیا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے زندگی دیاں کنیاں راتاں تیرے لیے جا کے گزار چھڑیاں. مولانا یوسف سیالکوٹی فرماندے نے کہ میں گھر جانا پتر سوتے ہوندے میری ماں جاگدی ہوندی ہے. آپ فرماتے ہیں مجھے جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوسبا آ گئے. او تسی نہیں سمجھے. باہر لوگ حضرت صاحب لکھ دے نے حضور لکھ دے نے علامہ صاحب لکھ دے نے پیر صاحب لکھ دے نے. پر گھر چ جیڑی ان پڑھ تے سادی تے پینڈو جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آوندا انہوں یوسفا کہنا بھی نہیں آوندا. پر پیار نال کہندی ہے جوسبا پہ آگے ہیں. فرماتے سنتی رات ویلے ہورے کیڑے پیار نہ جوس با کہہ دیئے میرے کلیجے ٹھنڈ پا دیندی ہے. تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہنے والے زمانے چ لکھنا ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلا دیئے نا اے ماں ٹر گئی تے رات نو سرانے جو سر دے کے رویا کریں گا. کوئی انج بلاوے جو میری امی بلان دی سی کوئی انج پیار کرے جو میں ابو جی کر دے سی پر اینا ورگا کوئی ہوئے تے اینا ورگا پیار کرے اینا ورگا کوئی ہوئے تے اینا ورگا بلاوے نا ٹر جانتے حسرتا باقی رہ جا دیا نے کہ کاش ہومن. میرے کو لگلے دینے کے وڈیرے جو بابا جی بیٹھے میری عادت ہے پوچھنا میں کہا بابا جی
کو زندگی دی حسرت کیویں دی گزاری جے زندگی کہنے لگے اسی صاحب میں غریب ماں باپ دا پتر صاحب میری دکھاں چ گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا اللہ نے کوٹھیاں بھی دے دیتی ہیں کاراں بھی دیتی ہیں رب دے بڑے فضل ہو گئے بکھیا بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب اللہ ساریاں پوریاں کر دیتی ہیں غربت بھول گئی دکھ بھول گئے میں کہا بابا جی کو دل دی حسرت ہوئے میں دیکھا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو پوچھا بابا جی پھر روندے کیوں اتھرو صاف کر کے کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوئے نا کدے اندر ماں ہوئے گھر جانا سارے نظری آندے نے ایک ماں نظری نہیں آندی دل کردا ماں ہوئے دل کردا ماں ہوئے آر بے گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں بے شک مگروں لذت دین دی بات دناواں والی پھر نہیں لبدی دنیا اندر الفت والی بھائی پھر نہیں لبدی دنیا اندر الفت والی ایک دن میرے آقا صحابہ نال عمرہ کرن مدینہ تو مکے آ رہے اما عائشہ فرما دیا میں کملی والے دے نال جا رہی نبی کریم نے فرمایا صحابہ تسی اگے اگے جاؤ میں عائشہ پیچھے پیچھے میں آؤ اما عائشہ فرما دیا نے تھوڑی دیر میں نبی کریم دے نال چل دی رہی نبی کریم نے میں فرمایا عائشہ اونٹنی دی نکیل پکڑ لے کھجور دی چھاویں لے جاؤ میرے پیچھے نہ آویں اما عائشہ فرما دیا میں کھجور دی چھاویں لے گئی فرما دیا نبی کریم ایک پہاڑی تے چلے گئے نبی کریم نے جا کے اپنے گھٹنے زمین میں لگا لے فرما دیا سے درد نال کملی والے رہے کہ میں کدے نبی نو روندیاں نہیں بیٹھے آؤ کملی والے رو کے کہنے لگے اماں اٹھ تیرا محمد آیا اٹھے اماں سینے نہ لال اماں میں بچپن دا بچھڑے آیا اماں سینے نہ لال اماں میرا دل کردہ میں ماں آیا تھا میری اماں پتر کہہ کے سینے دے نہ لگا لوے اماں عائشہ فرما دیا نے کملی والے اس درد نال رہے فرما دیا میری چیخاں نکل گئیاں دل کردہ دوڑ کے جاؤں پوچھا میں کملی والے جے کیوں پھر رونا ہے فرما دیا تھوڑی دیر بعد نبی کریم مسکران دے آ گئے عرض کر دیا نے سونے کدے انج رونا ہے کدے انج ہنسنا ہے میرے آقا نے فرمایا عائشہ آج میں اپنی ماں دی قبر تے گیا نہ ماں دی قبر تے گیا عرض کی تھی یا میں اپنی امی تو اداس عرض کی تھی ربا آج میری ماں زندہ کر دے میں ماں نو ملنے آیا فرمایا اللہ میری دعا قبول کر لئی میری ماں زندہ ہو گئی آج میں امی نو مل کے آیا کلمہ پڑھا کے آیا گلا کر کے آیا فرمایا آج میں اپنی ماں نو مل کے آیا میری ملت دے نوجوانوں جنہ دے زندہ نے سمجھو تے نعمت والے نے اوتے برکتاں والے نے پر جنہ دے ٹر گئے میرے نبی نے فرمایا جڑا جمعے والے دن ماں یا باپ دی قبر دی زیارت کرے او جڑا انہیں قبر نو ایک باری ویکھ لینا اس ویکھن دا صدقہ اللہ صغیرہ گناہ پورے ہفتے دے معاف فرما دے دے یعنی دنیا تے رہ کے بھی تیرے لیے رحمت ہے ماں پہ دنیا تو ٹوٹ جانتے پھر بھی رحمت ہے اے جڑے تسی جنوبی پنجاب وچ وسن والے لوگ نا جڑے اوکاڑے تو اگے اگے رہن والے ہو اے تسا ہر محفل چ نعرہ لگاندے ہو اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید اے زمانے چ اینے ولی نے سبحان اللہ کہ نعرے فرید دے کیوں لگ دے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو آج میں نہیں کہہ رہے سبحان اللہ کو تو تسی بھی نہیں بول رہے بیٹے میں نے پتہ رات 2:30 بجے بندہ سبحان اللہ کہنے جو کریں ہی نہیں
میں پاویں پاکستان ہوا باہر ہوا میری واری رات 2:30 بجے ہوندی مینوں اینڈ تے رکھیا ہوندا کہ اسی صاحب نو آخر تے لے آواਂਗੇ نوجوانوں اتنے ولی نے پر نعرے فرید دی لگ جنے کیوں میں ممبر رسول تے بیٹھ کے ایک دعویٰ کرن لگا میں نہ چیز دے مطالعے دے مطابق تے میری زندگی دے تجربے دے مطابق انبیاء اور صحابہ تو بعد جتنے مرتبے نے وہ ماں دی دعا نال مل دے میں وضاحت کر دوں اپنے جملے دی کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکدا ماں دعا کرے تے پتر صحابی نہیں بن سکدا اس تو بعد جتنے مرتبے نے انہاں وچ جب تک ماں دی دعا شامل نہ ہوئے انسان نو مرتبہ نہیں ملدا کیونکہ صحابہ تو بعد جڑا سب تو بڑا مرتبہ ہے تابعین دا ہے تے جڑا تابعین دا سردار ہے جنوں سید التابعین جنوں خیر التابعین کہندے نے او دا نام حضرت خواجہ اویس کرنی ہے اور نبی کریم کو جدو پوچھا گیا کہ سونیا اویس کرنی نو مقام کتوں ملے تو میرے آقا نے فرمایا ماں دی خدمت دی وجہ تھی پتہ لگ گیا جڑا سب تو اچھا مقام صحابہ تو بعد وہ بھی ماں دی دعا نال ہی ملیا جا کے بابے فرید دے مزار تے مراقبہ کر کے پوچھو بابا یہ مقام کتھوں لینی تیرے نعرے کیوں لگ دے نے تے فرید دی قبر جو اج بھی آواز آوے گی بھلا ہوئے میری ماں دا بھلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن آکھیا فریدہ نماز پڑھیا کر آکھیا امی نماز پڑھی کی مل دے ماں نو پتہ سی انہوں شکر پسند امی نے فرمایا پتر نماز پڑھیے رب شکر دیتا ہے باز آئی تھی آکھیا امی نماز پڑھیے فرمایا تو وضو کر میں مسلح بچھاواں ایسی سیانی ماں کے مسلح دے نیچے شکر دی پوری بنا کے رکھ دیتی فرید نے سلام پھیریا نماز پڑھ کے تے عرض کی تھی امی شکر تے نہیں ملی آکھیا پتر کو تو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے رکھ جاندے نے مسلح اٹھایا شکر دی پوری نکلی کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی تھی آکھیا امی نماز پڑھیے امی فرمایا تو وضو کر میں مسلح بچھاواں اس ماں تو صدقے جائیے جنہیں شکر دی پوریاں کھلا کھلا کے فرید نمازی بنا لیا جدو فرید پکے نمازی ہو گئے نا پکے اے ساڑے میرے ایک بزرگ سن انہوں نے دران سے پیر سے ضمیر الحسن شاہ صاحب فرماندے ہوندے سن آسی صاحب صاحب بڑے زمانے چ مسجداں کچیاں ہوندیاں سن نمازی پکے ہوندے سن ہن مسجداں پکیاں تے نمازی کچے ہو گئے 2 دن بعد رمضان شریف شروع ہونے والا انشاءاللہ ویکھو جتیاں تک نمازی ہونے نے مسجد دی جتیاں لی جگہ تک پر جس دن عید دا دن ہونا نا ظہر ویلے اوہی 4 نمازی ہونے وہ جڑے جتیاں تک سن وہ کتھے گئے یہ دا مطلب ہے پکے نہیں سن کچے سن اللہ پکے بنائے رب پکے بنا دے فرید جدو پکے نمازی ہو گئے تے بارو کھیل کے آئے تے آپ ہی مسلح بچھا کے تے نماز پڑھ لگے امی ویکھ کے فرمان لگی وے فرید وے وضو تے کر لے اکھے امی وضو تے بارو کر کے آیا وضو کر کے آیا ادھر فرید نے نماز دی نیت کی تھی ادھر امی نے مصلی بچھا لیا تے سجدے تے رو کے کہنے لگی یا اللہ جو ماں دی لاج رہ جائے اج شکر نہ ملی فرید میرے تو جائے جاؤ کدھر میرا فرید بے نمازی نہ ہو جائے عرض کی تھی یا اللہ جماعت رات رکھنائی عرض کی تھی یا اللہ ماں دی لاج رکھنی ادھر امی سجدے چلی جا رہی ادھر فرید نے سلام پھیرے آؤ مسلح چکے آؤ دیکھا نیچے شکر دا دریا پہ چل جائے اب آگے کے کہنے لگے اماں کی آگی ہے اماں نو خیال آیا اور شکر کوئی نہیں اماں دوڑ کے آگے دیکھے آؤ شکر دا دریا پہ چل جائے سینے لا کے متھا چم کے فرماتی ہیں فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اجی نہ رکھی آپ رکھی پتہ لگ گیا پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں ماں دی ہیں پیچھے دعاواں وہ جب بابے فرید ہے تو سن صحیح والے نہیں بولنا تے کشمیر والے آ کے بولنا نام لنگر تسی کھائی جاندے ہو تو سبحان اللہ کسے ہو رہا جی میں کر کے اچھا بولو اور سبحان اللہ میں نے تو یاد آگئی او بخارا شہر دی ایک ماں او جوان بچی دی شادی ہوئی تھی انہیں ہر ماں دی طرح اکھیا یا اللہ کدے پتر دے میں نا تے تیرے دین دا عالم بناواں گی سکھ پتران دی ڈاڈی ہوندی اکھن لوگ سیانے
میوا نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبی بھی پتر منگ دے دے میری ملت نوجوانوں نے عرض کی تھی یا اللہ میں نے پتر دے دے او ماں نو چڑکا مارن والیا تو تے جے دنیا تے بھی نہیں سایا جدو تیری ماں تیرے لی دعاواں کر دی رہی ہے تیرے تے آؤں تو پہلے ہی تیری ماں تیرے نال پیار کر دی سی وہ کہہ دی سی ربا پتر دے دے کدے گلے تے تعویذ پاندی کدے مزاراں تے جا کے تے اوتھے جا کے منتا مندی او کدے دم کراندی کدے دوائیاں کھاندی پرہیز کردی کیوں مینوں رب پتر دے دے تیری ماں نے تیرے نال اودوں پیار کیتا سی جدوں تو دنیا تے بھی نہیں سایا انہیں عرض کی تھی یا اللہ پتر دے میں گا تے نام محمد رکھاں گی تے تیرے دین دا عالی بناواں گی اللہ سونا جا پتر دیتا تے ماں نے او دا نام محمد رکھیا ماں بڑے چاواں نال پئی پال دی پر جدوں پتر ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے ویکھیا پتر ٹھوکراں کھا کھا کے ڈگ دے خیال آیا ڈگ دے سارے نہیں یہ بہت ہی ڈگ دے ماں نے غور کیتا تے کلیجے نکل گیا کیونکہ پتر تے پیدائشی نبینا پیدا ہویا اکھاں چ نور ہی کوئی نہیں مسلح بھی جا کے سجدے جگہ لگی اللہ میں دانی سی منگیا میں تے منگیا سی پتر دے میں کہ نبی دے دین دا عالی بناواں گی کہن لگی اللہ اکھاں چ نور ہی کوئی ساری زندگی ٹھکرا کھا کے ڈگدا رہے گا عرض کر دیا نہ لوگوں کی ٹھکرا کھاتا رہے گا مسلے تے رو کے کہن لگی اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدیاں اکھاں دا نور لے دے روندیاں روندیاں ماں دی سجدے دی اکھ لگ گئی سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی اکھاں دا نور لے لائی عرض کی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ اللہ نے اٹھ کے دیکھے پتر دی اکھاں دا نور واپس آ گیا کہ وہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے دنیا جنہوں امام بخاری کہندی آج دنیا جنہوں امام بخاری کہندی یہ تے اکھاں تو نبی نے پیدا ہوئے اور انہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے کیوں پچھے دعا ماں دیا پاویں تابعین دا امام ہوئے پاویں ولیاں دا امام ہوئے پاویں محدثین دا امام ہوئے پچھے دعا ماں دیا اوہ نوجوانوں میرے نبی آئے تے ماں دے قدمہ تھلے جنت آ گیا باپ جنت دا دروازہ بن گیا نیک بیوی جنت دی ساتھی بن گئی بہنہ تے بیٹیاں جنت دی رات آری تو ٹکٹاں بن گئی منو کہہ رہے سن بیٹیاں دی بھی گل سنائیو بہنہ دی بھی سنائیو سنا دے ماں یا جے جو تو میرے نبی مدینہ دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ملا جدا نام ہے دہیہ قلبی ایڈا سونا کہ علامہ بدر الدین عینی بخاری شریف دی شرح فرماتے ہیں کہ وہ چہرے تے نقاب رکھ دا سی کہ کوئی عورت حسن وے کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلی فرماتے ہیں اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڑیک دیا کہ کدو گزرے تے ویکھ لے او کنہ کو سونا ہوئے گا جڑا کملی والے نو سونا لگا ہوئے گا رات نو سجدے چ دعا کیتی اللہم ارزق الاسلام تحیت قلبی عرض کیتی یا اللہ ایڈا سونا بنائے کہ در دوزخ چ نہ سڑ جائے انہوں میری غلامی دے دے میں جنت دا وارث بنا دے رات نو دعا کیتی صبح تحیت قلبی روندے ہی آ گئے آکے عرض کی سونیا میں 700 افراد قبیلے دا سرداراں میں کلمہ پڑھ لیا تے سمجھ لو 700 لوگاں نے پڑھ لیا میں اللہ دا پیغام سناؤ نبی پاک نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا کہنے لگا کلمہ تے پڑھ لواں پر گناہ بڑے کیتے تیرے رب نے معاف نہیں کرنا فرمایا تو کلمہ پڑھ میرا رب نے ایگریمنٹ جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہندا انہیں کلمہ پڑھے تو روئی جا رہے فرمایا کیوں رونا عرض کی تھی سید عالم میں ایک گناہ انجدہ کیتا تو اڑے رب نے میں او گناہ نہیں معاف کرنا فرمایا او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں اس قبیلے دا سرداراں اسی پتر پالے نے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا میرے نبی زاروں کی تارو پہ آج بھی ساڑھے معاشرے چ سبانی صاحب کئی بندے انج دے موجود ہیں 1 2 3 4 بیٹیاں ہو جاتے کہنے بڑا افسوس ہوا ہے تو اڑے گھر پھر بیٹی پیدا ہوگی چند دن قبل میرے کو لے کے جوان بچی آئی تے کہہ لگی حضرت صاحب میری بیٹی نو دم کریو میں دم کی تھا تو روئی جا رہی میں کہا بیٹا کیوں رونی کہہ لگے ایسی صاحب میری بیٹی پیدا ہوئی ہے تو میرے شوہر نے میں نے طلاق دے دی تھی کہ بیٹی کیوں پیدا ہوئی معاشرے آج بھی وہ لوگ ہیں
بیٹی دے ہوں تے افسوس کرنے والے آ تو اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دے مارے سے قرآن مجید ہے اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں رب نے قرآن چ پتراں دا ذکر بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا اجڑے چٹیاں داڑیاں والے بابے بیٹھے نا ساڈے پنجابی بابے کہندے نے تیاں پتر تیاں پتر پتر بعد وچ تیاں پہلے قرآن وچ بھی رب نے دھیاں دا ذکر پہلے تے پتراں دا بعد وچ کیتا اللہ نے قرآن مجید چ فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اللہ فرماتا ہے قتل ہونے والی بچیاں قیامت نو باپ دا گرے بان پکڑ کے پوچھن گیاں رب دے سامنے ابا جی مینوں کیوں ماریا سی تے باپ کو کوئی جواب نہیں ہوئے گا میرے نبی روئے تھے جبریل آ کے عرض کی تینوں کہہ دیو پچھلے گناہوں دی معافی تے آئندہ نہ کری معافی مل گئی دایا پھر رو رہے فرما ہن کیوں رونا ہے عرض کی تی کو گناہ اجے بھی یاد ہے رب نے او نہیں معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی سونیا میرے گھر بچے دی ولادت دا ویلا سی میں ہندوستان تجارت لے جا رہا تے بیوی نو کہا کہ میں بڑے سال دے بعد ہونا ہے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آ کے دروازہ کھڑکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھا دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے تیاں والے بیٹھے ہو انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے جے عید ہونی ہے تے رمضان شریف چ ویکھ لیو تہاڈے گھر بچی چھوٹی ہوے یا جوان ہوے عید دے نزدیک ہونی ہے تے نے ویراں نو نہیں کہنا مینوں کپڑے لے دیو اونے بڑے باپ نو کہنا بجے مینوں کپڑے لے دیو کیونکہ تیاں دا مان باپ ہوندے نے کوئی بھائی بہن نو جھڑک مار دے تے بیٹی رون لگ پے نا تے روندی روندی ابو کول ٹر جے تے باپ کہندا نہ چڑکا مارو تہاڈا کچھ نہیں کھاندی اے دا پیو جے چوندا ہے اس ویلے تیاں دل چ کہندی ربا میرا باپ چوندا رہے تیاں دے مان باپ ہوندے نے رب سائے سلامت رکھے او بچی جنے باپ جے ویکھے نہیں ہو رہے کنوں کو مان سن کہ دائی قلبی پوچھا تو کون ہے تے بچی نام نہیں دسیا کہہ لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی میں اپنے بابا دی بیٹی میں اس گھر دے مالک دی بیٹی ہاں عرض کی تھی سونیا میرے لبوں چوں نکل گیا کہ تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں ہاں میں اس گھر دا مالک ہاں عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نہ میری لتاں نو جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں ماردی رہی ہوں عرض کی تھی سونیا بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے اودی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل گئی ہے اتنی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نال لگا لواؤ پھر خیال آیا لوگوں نے اپنائے سڑیاں دفن کردہ رہے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں اپنی بیوی میں آگے نو تیار کر دفن کرے آواؤ کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے عرض کی تھی سونے دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا یہ دی ماں مر جائے گی بڑے چاوان پال دی رہی عرض کی تھی سونے بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل چھوڑے آؤ وہ بیٹی راج میرا منہ چم دی ہے مینوں پیار کر دی ہے نالے کندی ہے بابا کتے ٹر گیا سے میں تے تیری راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں ماردی رہی ہوں عرض کیتی سونیا میں بچی نال بولدا ہی نہیں کہن لگی بابا آ گیا کھلونے لے کے بھی نہیں آیا آجا بازار نوے کھلونے لے دے آجا نوے جوڑے لے دے آجا نان دے چلنے عرض کی سونیا میں بولدا ہی نہیں کملی والی جنگل آیا بچی میں دھوپے بھی تھا کوئی قبر کھود رہے ہوں بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلا دی ہے
گلے کہندی ہے بابا چھویں آ جاؤ بڑے سالاں دا تھکیا آیا ہے آجا گھر چلنے عرض کی بھی سونیا میں بول گئی نہیں کملی والی آپ قبر تیار ہوئی بچی قریب آئی وان قبر تے دھکا مارے آؤ بچی دی چیخ نکل گئی آؤ نہ مٹی پاندار نے نکل نکلے ہاتھ جوڑ گئے کہنے لگی بابا مرینا نہ تیری راواں ویکھ رہی آؤ بابا مرینا تینوں باجا مار دی رہی ہوں بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی میں بابا مرینا میں کھلونے نہیں منگدی میں بابا مرینا میں جوڑے بھی نہیں منگدی بابا مرینا نان کے بھی نہیں جاندی عرض کی تھی سونیا میں مٹھی پاندہ رہے آؤ بابا بابا کہتی رہی اج بھی رات نو لیٹنا ہو کھنا چودیاں بابا بابا دیاں بازیوں دیاں انہیں عرض کی تھی سونیا انہیں نکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا یہ بھی نہیں چدی مرینو تیری بیٹیاں مار جاؤ پر جاندی بار تس جاؤ میرا قصور کی ہے عرض کی سونے ترسنا آیا آؤ نمیتی پاندہ رہے آؤ بچی نے آؤ سری بلے آسمان بل وکھے آؤ کہنے لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیوں نے پیدا ہی کیوں کرنا ہے قدر تک مردیاں رمگیاں کہنے لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کے بیٹیاں نو سینے نال لانا ہے کہنے لگی آنا والی آؤ ذرا جلدی آ جاتیاں مر چلیانی عرض کی تھی سونیا بچی دبنے ہو گئی میرے آقا نار رہے سرکار دی داڑی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے آقا دائیا چپ کر جاؤ کیوں پھر نبی نے بلانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی یہ کل بھی دوسری باری گل سنائی تے حضور فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے سید عالم نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے میرے نبی فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرمایا تین بیٹیاں ایک حدیث فرمایا دو بہناں دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن پال کے جوان کر کے دی شادی کرے جنت وچ میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی کملی والے آئے تے سارے حقوق تے فرائض دی خبر ہوئی میری ملت دے نوجوانوں ایک خوش بخت اولاد ہے کہ جنہاں نے اج اپنے والدین دے اصالے ثواب لی اس محفل مبارکہ دے نکات کیتا تے او مینوں پیغام کے دے رہے نے کہ سانو ماپیاں دی بھی شان سناؤ بیٹیاں تے بہناں دی بھی شان سناؤ اس زمانے چ تھوڑے لوگ رہ گئے نے جڑے اے موضوعات دے نے تے سن دے اللہ کریم انہاں دے والدین نو حضور دے والدین دا صدقہ جنت الفردوس وچ اعلی مقام نصیب فرمائے جڑیاں انہاں نے اپنے ماں باپ دی خدمت کیتی اللہ قبول فرما کے انہاں نو اجر کثیر عطا فرمائے تے جنت زندہ نے اللہ انہاں نو ادب تے خدمت دی اولاد نو توفیق نصیب فرمائے میری اور تہاڈی جی اچھا میری اور تہاڈی حاضری نو اللہ قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے بڑے دوستاں بڑیاں فرمائشاں کیتیاں میں پھر کدے عرض کراں گا بس ہن اج دے تے اکتفا کر لو اور قبول کرو اللہ تعالی حاضری قبول فرمائے آمین واخر دعوانا الحمدللہ رب العالمین